La vax na sus es con angles la Julie na sus un tan yampon a kunzes tu mas mon la na sus karchagon. Dilin le na Ayushman Bharat Health and Mila tarik jate kams de jabto kun usko la na sus gula ha vos pela jate no. La vax na sus uspa kargi le depen fero se mat kani kargi le nam tu thang kani ka thenches se la si la azik sa jate no. Yang ina se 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 chuni pa la gul ma gul nga tarik chun yut kani yu le dani kilo indio kun tu se salians dilin tan ton ton no. Kasata na sus denjip sa jate azik sa jate. Shojini Khamsde Lengkong Sedin Yule Ayushman Health and Wellness Center Bum Chikston Ngapchu Ngaruge Nanga Khamsde Gaston Italic Chunjik Tang Inok Khamsde Gaston Gute Yoga Portion Abiyan Natpa Guni Jipcho Churches Tan Jan Nyang Khamsde Japsto Gun Talik Edza Tinjik Tanu Ibu Tang Nyampo Yule Ayushman Health and Wellness Center Guni Nanga Cyclothin Talik Edcho Injik Tang Inok Yang Iwe Khamsde Fia Hago SPLC Se Degree Mang Talik Edza Tinjik Tang Inok आयोजित किए जाएंगे। दिल्ली में लेडी हार्डिंग मेडिकल कॉलेज में स्वास्थ्य के लिए साइकिल विषय वस्तु के साथ एक साइक्लोथॉन का आयोजन किया जा रहा है। अस्पताल के परिसर में एक क्षेत्र को एक साइकिल स्टैंड के रूप में निर्धारित किया जाएगा। इससे पहले केंद्रीय स्वास्थ्य एवं परिवार कल्याण मंत्री मनसुख मांडविया ने कल सभी स्वास्थ्य और साइकिलिंग को लेकर उत्साही लोगों को प्रेरित किया और सभी नागरिकों से अपने निकटतम एडी HWC में आयोजित होने वाले मेगा साइकिलिंग कार्यक्रम में हिस्सा लेने का अनुरोध किया। Khamsde Lasgung Le Chosni Nyekhore Khamsde Stones and Wellness Center Gunika Health and Mela Tarik Zad Nijitangino Dirin Deski Tsalesh Chika Anangan Mission Director Dr. Afsika Chaudhary Health Mela Gozuk Stendel Zadte Ino Nasun Nazun Harishman Bharat Khamsde Gaston Health and Wellness Center Sub Center Primary Health Center Sangme Ka Erze Nanga Thing Chik Zadte Nimaas Gunna Khamsde Jabstok Salches Ino Juro मन तार बिकल ना मेरा जिसे मो बीपी सकन ना पो शुगर सकन ना पो हार्ट इज नो सकन ना पो डायबिटीज साल मेरा मुझमें ना मेरे बंदे ने चुदला हाल ये मेरे मतलब बदुक चेस के मेरे चेस ने चुदला फेब्रुअरी 14 तारीख का मताए हेल्थ एंड वेलनेस सेंटर संगे का हेल्थ मेला मताए युतले यानि ये वो गवर्नमेंट ऑफ इंडिया मिनिस्ट्री ऑफ हेल्थ ही हर महीना 14 तारीख को फिक्स चोस्ते नोगले हेल्थ मेले थिया ये मेला वो जिन नाताए इका नाताए डिस्ट्रिक्ट लेवल नाताए इका हाउसिंग कॉलोनी कम्युनिटी हॉल इन आजे अरेंज चोस्ते योते ये जाजिक से मिलो कि इका आजे कैंप अंग पूरा आजे इका स्टॉल तंस्ते इन नोगले ये मेले ना नाताए गोल्डन कार्ड अंग चोतले आभा हेल्थ आईडी आंग योते मेंटल हेल्थ ओरल हेल्थ नाउ आरबीएस के ची इस फैसिलिटी चम्मा मार्च है तालु ही फोकस वो इनोगले कैंसर स्क्रीनिंग एंड अवेयरनेस लगातार स्कूल रिलीजन एरियस लैंडसॉक्स कारगिल इस देपन फेरोस एमएस खंडांग उज्जैन नाजे जोटा चोंगलास तंग ओबीटी इंग्लिश जुंडे लटारिक जो न्यूज़कांड जापना चोंगी खबरम तक्षे से जंदर ऐसा लियोत कन तंगडेल से जुक्सी जदगुए नातुस अजदते नो जदगुए स्कब्स अज देपुन जो लक्ष्य लास्कुंस ला ट्रांसपोर्ट अंगें पुलिस उसे जंदर टाइडिक चर्चेस पोस्टो द अजद दिनजिक रंग ऐसा लायर के स्तंभचे स्तंग योंगुस स्केट ला इकुंचे से स्कब्स लियोत कन बुआ जिक्स ते जोपा गुने इत उसे जंदर गुने नाकाक अलिम गोज मुल्ते लपचासा लजाते नो इत उस देपुने लक्ष्य लास्कुंस ला इत उसे जंदर टाइडिक चर्चेस तंगडेल ते ओबीटी तंग यंपो जुंडे ले छद्म इच्छा जी का चक्कर जाते हैं लंग का आसल जाते हैं ना हमने बहुत सारे जगहों पे ये छह महीने का हम ना जगह फिरे मो कि मतलब ना थी लक्ष्य मो आगे छोक हिला सबसे ना चाउंड में ना जगह सोचा बाकी ना या हेमलोम हिंदुक्रम दावा या एक बार उसी छह महीने जगह तो उसे चीन में ना बस वो भी जो था ये मां बच्चों ने चुकिला काफी इंतजाम बस होते जो ये पिलाना उसे छह महीने जगह बाकी अरे ना सब हम उस चावन काफी महीने चल रहे जो और हमारी ये कोशिश रहे जो यूटी एडमिनिस्ट्रेशन से भी बात करके कि ऐसे ट्रेनिंग्स जो हैं वो ज़्यादा से ज़्यादा ट्रेनिंग्स हो ग्रुप्स जो हैं वो फॉर्म हो और इनको जो भी इक्विपमेंट्स चाहिए आपका उन वो जो है हम सब्सिडी के बुनियाद पे या बैंक लोन्स वगैरह प्रोवाइड करके ऐसे यूनिट्स हम इस्टेब्लिश करें ताकि ये एक ऐसा चीज़ है आपका इसका डायरेक्ट बेनिफिट जो है बेनिफिशरी को भी है एक तो खुद भी रोज़गार कमा सकते हैं दूसरा दूसरों को भी रोज़गार दे सकते हैं तो ये हैंडीक्राफ्ट और हैंडलूम में हमें ज़बरदस्त फोकस करने की ज़रूरत है क्योंकि ये ऐसे दो सेक्टर हैं जहाँ पे आपका ये जो
بزنس ہے آپ کا یہ ہمیشہ سروائی کرتا ہے باقی ہم نے دیکھا ہے آپ کا ٹوریزم سیکٹر ہے ٹرانسپورٹ ہے ہم نے پچھلے دو سالوں میں دیکھا کووڈ کی وجہ سے وہ سارے بزنس ٹھپ ہو گئے لیکن ہینڈی کرافٹ ہینڈ لوم ایسی چیز ہیں جو گھر میں بھی بیٹھ کے لوگ اپنا روزگار کما سکتے ہیں لاوانسپون ریجن ایریاز لانسوس کارگل از دیفرنٹ فور اس اینڈ کان تان زونسپون جن بای نیس کے دین کارگل نام ٹو تان کان کا تنچے سے لسر دلین یت کان دے زکس تو او ذات تی نو اٹس اس دے پونی دے لسپون گو کو لان نام ٹو گن گاس کل میت با بات ٹپچس لوکل ٹو پچچے سے فیا کا تنچے سے لسر شکشن تان نیم پوشن گوس ملتے کا سالا جاتے نو لواغ وانسپون چسپا کارگل کانز دی جنسیو موسین علی دین چکتن سب ڈیویژن گیلام گونی کھنے کھا تھنچے سے لسیر چان سب ڈیویژن نامی ماس گنلا گوزدو نیچالا کنتوب نیتو بیس کو لاستا تو سار لے را جاتے نو ایتوز کمی شکر چکتن نامار زنکا غلدانی سپین بو گن تان نیام پو گیلام کھنے کھا تھنچے سے لسیر دولی نیت کھنے سکو لا سخص پازیک بگا جاتے نو جی ٹوینٹی ٹڑی گنس تتوک سات لنچ سے فیار جونس پون شری کانت بالا صاحب سو سے درنگ سنگے منگل چوک میں ٹھیک سے گن پت سکتا نسا گن زکس تے جسم چوچے سے لسر گن زکس ازت تے ینوک یانگ ڈلو سپون بو گنلا جسم چوچے سے لسر گزک زد گوس مول تے اکاس پلا جاتے نوک بدھس ان بدھس لائٹ انٹرنیشنل ایسوسی ایشن یانگ جسن سنگ میں سنگ نام پہ چوستوک چھنو چوگا جات کھان ماسٹر سنگ یونگ فیبری چیس نی جگہ کوشک سین پن مہابودھی انٹرنیشنل میڈیٹیشن سینٹر چوگا جات کھان گیلونگ سنگا سینا تائیوان لا اسکیو دا جات تے یانگا نی چوکس پہ نانا تو سا جات تے نو کوشکس الحاد شیخ غلام حادی دلین کوئی جیتکس تن ڈیلتیس مظلم گیسپا پیانا سخصا جاتے نوغ دلین لی تن یکوی یل ماتاد کارگی منینا سٹانگ من جلزن سکیو تیس کوشکس نومی گن تن یم پوش اتا اس منچو وزا دنجک فاتح خوانی سیلا جاتے نوغ ایتوس اولی مظلن گیس انجمن امامی تیپا جنبا شیخ نزیر احمد مجلس اولی می تیپا زینول عبیدین تیتے فیان سکتی تا تنیز گنگر چی توس لنگیس تنگ زونی کانگریس کمیٹی تنشی گن انتو سازاتے نو لے ڈائیٹر سونا سے کھا جو زندار گت پہ لپٹا کھانے گیگم گننا جاپ نیشوی سال یرگے سے جنبر سالین یوت کھن بے نانا دیرنگ سکو جاس پھنچوک لدا کی اوجوک سے نانا یوگی سیشن جکشو لد جاتے نو ایتوس کو نی گیرگان گونی سال یرگے ستان چیسا توک نی یرگے سے فیا یوگا کھخچن انکھن اسکو لا جیب سال شد جاتے نو گیا گنگی لیے یونتان سوکس پہ تاری گے کار جونے زندہ چوپے لپٹا کھا میں نانس مونے زاد چک نے پھر لار گنتو سے کونسنگ رنس لار لپٹو گلنا لپجن سالین یوت کھن بو دیرین جوک دوستے انوک دیرین سنگ جو گی زاد کوئی سکاپس ایگور سدہ سر چیتو سونام تردوس کاروی جون کھا رہے یونتان اسپون بچن مو جون با لپٹے لپچی سوکس پہ گیرگان لپٹو پاما تان گیا آنگا دے سنہ سے ٹھپا گن جازم سکتے تنوک میدر گنگی لی نانا سمونی جخ جیبچو نے پر لا لپٹو گنا گنتو سے کنسنگ رنس لا لپجون سالن یوتکان بو دیرن تان تون تینو ای سکاپس نیما سنگر سچیتو سو تندوب سپالگان شکنبن سو چولا تو سا جاتینو یان ای جوندار بو سنہ سچیتو سو بی ای سی تان مقمی زنده لطاریک جاتینو چائلڈ ڈیولپمنٹ پروجیکٹ آفیسر خالسے چوکس نے جرخانی سرپیلی گئی نانگجن دونکار تھانگو فیا آنگن واڑی ہیلپر ریکونا سے فیا ریلتوس بگونے کھانیش نینجو لنچس اینوک تک دو دیوت کھان پومو ریلتوس بگونے رنگ رنگ ایش نینجو گن فیبری چیز نیشور سارو گسانگ سمون لا خالسے آئی سی ڈی سے لاز کنس لا ٹھوچ چوب گوست اینوک ریلتوس بگونے رنگ لو چوب گیت نی سنچو سونگے پر لائیون گوست اینوک ریلتوس بگونے نا رنگ نیل نے انکھن تان یونتا نسات ارگیوک شپا تھنکان یون گوست اینوک
زومر چیز پندے لاسنو سے چوکس نی زوکشی تورنس کالا سی یوتکن نیمانس گنلا یو ڈی آئی ڈی کارڈ چوچس تنگ دلتے ساسپو لی الدا نی کامزر سونا سے کھا تھورے یغنا فیبریتس چومی جاغا کامزی کیام پتاریک چوچس ان کھن بو کپستو خز نیچو سے سے تاکچات انلین تین جرو آرمی پابلک سکول لے ننگا گردن تنگ جن کونا سوسیف یا انٹرویو انا زیتسیس چروک تنگ چوبدین جاغا چاچس ان کھن بوا جاگیان تنگ سے تا انٹرویو فیبریتسیس نشور سخشی گے جاغا چاچس ان جرو پوزا چوبنیس پے ننگان یانگا چلزا فیبریتسیس نشور تنگ مارچ نیشونی مارچ چیز اردون چوکبا لگاخشم چوکس کیچان یونی یورتون تارپالین یانگنا لاما نارو پے دانسا لاما یونی چوکبا جکسن نانا دیسکیت چرچو تو سببشیس لچو ستاک تو لکشیس سی فیا لجون تان چوکس لا سکینچاک گوچاک تاریک داتیس این جروت تی فیا تالا نیمانس گوچاک پولدوت تکدوت یوتکان گوناس کیچن گوچاک سوکس پی چوکنی جوکسا تان اندون تان اتالیگ ازاچی سنجورو کچن لے نانا گون ماغی نانا کلو انڈیا گونتو سیر سالیانس انتالیگ چون یوتکان بے نانا سنو شو اسوسییشن اف لگا غرسال پا گونی سیر تاکما چیک نو لے تاکما نیس تان پیدو نو تاکما اجی لین تے اینو جمو کچو لیستین لے ان نیس پی کا لوس تے اینو لگا غرانس کن چوکس پا کارگی لے دبن فیرو سمت کانی یو لے دانی ای سالیان سے دندو رے نانا تاکما دون لینچس باس نو شو اسوسییشن اف لگا غی تی ما تاشیز دلکس جو ازاتو گینا توز لاس نو شو اسوسییشن اف لگا غی تی پا شان نواز حبیبی سال اگیال استانچس باس سال پا گونا تاشیز دلکس جو ازاتو نو گیان کوش سجاد حسین لابرسون چن و زاتس باس تو ازاتو نو گون ما غی سن یوتکان کیلو اندیا ناشنل وینٹرز گیم نیستو نشور سخصو مینا 500 میٹرز آئس شارٹ ٹریک سپیڈ سکیٹنگ دندو رو نار سال پا محمد سکف رازے لو چونگن چوگی اکھاغ نانا پیدو میں تقما لین تنو ایبو تنگیم پو لداخ سے آئس شارٹ ٹریک سپیڈ سکیٹنگ سال پا گونی تقما سوم لین تنو ایس آنسنون لاو پومو چونگن گونی کھاغ نانا سکرما چلتی میں مولی تقما تنگ سینئر مینس کیٹروی نانا پتما گرمے دے پیدو میں تقما لین تن تن لداری مزدی کوتون گنی پنده تان سالیانس لاسکون سی نیستون پی نیستون تا جون به چوک نی جورکان سپلیگی نازن فابریتس چوکنی سی جاغا هیرا نندانی تانی هاف ماراتن تین ارگوپه نا لداخ سر سال پا سو میکاق لنت تاشی لادول ام سمپا نیسپا گنسپا سالوزا تاشی لادول ام نیسپا ستانزین چوندول ام سمپا تان ستانزین دولکر ام ناپا کا لپس تینوخ جروگ تاشی لارون ستاندین چوندول تان ستاندین دولکار چانکے ارسال اگیالا ستان تے کلومیٹر چوی رینے تاتا ستیل کولکتا ماراتھان نانا آن تانکو نسپا تان سنپا بینس تینوخ اینا چوکس لا تاتا ممبائی نستو نشور سخصو می حاف ماراتھان نانا تاشی لارول آن نسپا ستاندین چوندول آن سنپا تان ستاندین دولکار آن ارگو پے کا لپس تینوخ جروگ یا نستو نشور سخصو می فیبریتسیس نشور سرو گے جاغا چاچیز انکانی اگیز فیڈرل لائف انشورنس نیو ڈالی ماراتھان نا لداخ سر سلپا چکشی گے کاغ اللیم چیز نوغ جرو سوزوی نمرن امیت شیئے نستم نشور سبجی لوگ سبی دمسکو چاچیز انکان تان دیتے بارتیا جانتا پارٹی سوزوی کاغ سوزوی کاغ یانسکر وانا نا یونچس این مولا زاد این جیگ یولی یرگیس شرمسکیوب یولی گونیور پالجور گین لکیرچس تم یرگیس پالجور جیگستن نا ٹرانسپورت تم یمپو تھور شرچس تم یولی نیلوا چان تومنی چوا ٹوکچو گونیور تومن یرگیس چا چوکچس نا بی جی پی ٹرانسپورت لسکن نسکو لا شدہ جاتس کوئی پردہ نہیں ہے دیس ایک طرفہ مودی جی کے ساتھ آگے بڑھ رہا ہے देश का विकास सुरक्षित देश से अर्थतंत्र को विश्व में सबसे तेज गति से बढ़ने वाला अर्थतंत्र बनाना भारत का गौरव समग्र विश्व के अंदर पहुंचाने का प्रयास और सफलतापूर्वक इसकी स्वीकृति आई है और देश के 60 करोड़ गरीब लोगों के जीवन स्तर को उठाने का 8 साल के अल्पकाल के अंदर जो प्रयास किया और हम उठाने में सफल भी हुए हैं E natangyan po na Sultan Julie.